الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وأوحينا إلى أم موسى أن أرضعيه فإذا خفت عليه فألقيه في اليم ولا تخافي ولا تحزني إنا رادوه إليك وجاعلوه من المرسلين۔ اللہ کریم نے حضرت السلام دی اماں جان نو دو چیزاں دا حکم فرمائے، دو چیزاں تو منع کیتا ہے، دو چیزاں دی بشارت دیتی ہے۔ اللہ فرمانے اے دنیا والو، اے میرے پاک پیغمبر نو منن والے ہو، اے آپ بھی قرآن پڑھن والے ہو، بچیاں نو بھی مدرسہ حسینیہ دے اندر بھیجن والے ہو، جس دا تعلق اللہ دی کتاب نالے، جس دا تعلق نبی دی امت نالے، جس دا تعلق قرآن دی توضیح و تشریح حدیث سنت نالے۔ اللہ فرمانے وَأَوْحَيْنَا إِلَى مُوسَى إِلَى أُمِّ مُوسَى، موسیٰ پیغمبر دی ماں نے میں اللہ کو دعا کیتیاں، اللہ سایاں جو بھی کوئی بنی اسرائیل دا بچہ پیدا ہوندے، ظالم فرعون بادشاہ بچیاں نو ختم کر دیندے، ظالم بچیاں نو مار دیندے، اللہ سایاں تیرے علاوہ کوئی در کوئی نہیں، تیرے علاوہ کوئی گھر کوئی نہیں، اپنے بچے دی حفاظت دی جس کو دعا کراں۔ اللہ فرما دے موسیٰ کلیم دی ماں نے میں اللہ نو پکاریا تے میں اللہ نے موسیٰ پیغمبر دی ماں دے دل دے اندر القاء کر دیتا۔ سبحان اللہ، ایک قرآن دی تعلیم ہے۔ قرآن پاک انسان دے عقیدے اور اعمال دی درستگی واسطے اے اللہ تعالیٰ دے بیان کردہ واقعہ سنا رہا۔ حضرت موسیٰ علیہ السلام دی مانو اللہ کریم نے القاء فرمایا، دل دے اندر گل سٹ دیتی ہے، فرمایا اے ام موسیٰ ان ارضعی فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ۔ دو کم تو کر، پہلا کم میں ہی اپنے بچے نو گود وچ لے کے اپنا دودھ پہ لیندی رہے، جتنے تک تینو کوئی خوف نہیں آندا، جتنے تک تینو خطرہ نہیں آندا، جتنے تک تو بے پرواہ ہو کے بے فکر ہو کے اپنے بچے نو دودھ پلا سکدی ہیں، دودھ پہ لیندی رہے۔ تے اے ام موسیٰ جس ویلے کوئی خوف آوی، جس ویلے کوئی غم آوی، جو میرا معصوم جگر معصوم دل دی جان میرا بچہ موسیٰ کدھائی فرعون دے ہتھے آکے قتل نہ ونجے، اس وقت اے ام موسیٰ ان کرے فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ۔ جس وقت تینو خوف آوے غم آوے موسیٰ پیغمبر وہ معصوم جان، اس وقت تا معصوم بچے کسی نو کوئی پتہ نہیں ہے کس مقام تے پہنچن والے، کوئی خوف آوے تا سمندر دے حوالے کر دے۔ اور اس مائی نے دودھ پلایا بچے نو، لیکن جس وقت خطرہ لائق ہویا کسے کرینے نال کسے طرز اور طریقے نال پتہ چلا، پھر انہاں ایک صندوق تیار کیتا۔ اللہ تعالیٰ نے یہ دل وچ گل سٹی، دیکھو نا ایمان کس درجے دا، اللہ دی ذات تے بھروسہ کس درجے دا، دل دے اندر ایک گل لائیے، ظاہراً ایک چھوٹا جہا نال ہے، اس دے اندر بھی کوئی اپنے معصوم بچے کو سٹن واسطے تیار کوئی نہ ہو سی، لیکن بڑیاں لہراں دے اندر موسیٰ پیغمبر دی ماں نے اللہ دی ذات تے توکل کر کے اپنے بچے نو لہراں دے حوالے کر دیتا۔ اے انہاں دا ایمان اور عقیدہ، اللہ دی ذات تے توکل ہے۔ جس وقت لہراں دے حوالے کیتا، حضرت موسیٰ علیہ السلام دی ماں نے موسیٰ علیہ السلام دی بہن حضرت مریم رضی اللہ تعالی عنہ اس نو ایک حکم بھی فرما دیتا،
وقالت لأخته قصيه فبصرت به عن جنب وهم لا يشعرون۔ حضرت موسیٰ علیہ السلام دی 12 سالہ معصوم بہن نو انہاں دی ماں کہندی ہے میری بیٹی اس میں تیرے بھائی نو صندوق دے حوالے کر کے سمندر دی لہر دے حوالے کر رہیاں اللہ دی ذات تے توکل کر کے ہن تو انج کر اس سمندر دے کنارے دے اوتے ٹر دی وان کسیہ فبصرت به عن جنب تے اکھ دے کنارے نال ویکھ دیوان کسے نو پتہ بھی نہ چلے جو اے صندوق تے اتو ٹرن والی بچی دا آپس دے اندر کوئی تعلق موجود ہے۔ اے موسیٰ علیہ السلام دی ماں دی کمزوری، ہاں توکل بھی اللہ دی ذات تے کیتا لیکن پھر بھی خوف دی وجہ تو اپنی بیٹی نو ہی نال ٹور دیتا۔ اللہ کریم فرما دین انہاں دی بچی موسیٰ علیہ السلام دی ہمشیرہ چل دی جا رہی ہے، چل دیاں حضرت موسیٰ علیہ السلام اس چھوٹی جی صندوقڑی دے اندر بندن جس وقت اس صندوق نو گھچکو لے آئے حضرت موسیٰ علیہ السلام دی ماں دے دل دے اندر پریشانی لائے کوئی ہے۔ اللہ صحیح فرما دین وَأَصْبَحَ فُؤَادُ أُمِّ مُوسَىٰ فَارِغًا لِلْقَادَتْ لَتُبْدِي بِهِ لَوْلَا ربطنا علی قلبها۔ اس موسیٰ پیغمبر دی مائی قریب آئی کہ اس گل دا اظہار کر دے ویا پریشانی دی عالم دے اندر دوسرے اڑوس سے پڑوس والا نو مطلع کر دے ویا، لیکن میں اللہ نے کیتے جنہیں میں اللہ نے اس سے پہلے دل دے اندر پا دیتا ہے کہ اے ام موسیٰ اس بچے نو صندوق دے اندر باندھ کر کے سمندر دے حوالے کر۔ وقت میں اللہ دا حکم جو اس اپنا من لے آئے بچے نو سمندر دیاں لہراں دے حوالے چا کیتا ہے۔ جس وقت پریشانی دی حالت ہوئی ہے اللہ سائیں فرمانے میرے تے توکل کیتا لولا ربطنا علی قلبها، میں اللہ کریم نے اس دے دل نو اپنی مٹھ دے اندر لے کے تسلیاں دیتیاں۔ اگر میں اللہ ایک کام نہ کرہا موسیٰ پیغمبر دی ماں اس بچے دے صندوق دے اندر ڈال کے سمندر دے حوالے کرن دے اظہار چا کریا، لیکن اس گل دا اظہار بھی میں اللہ نے نہیں کرامن دیتا، میں اللہ نے اس دے دل دیتے پیار دیاں تھبکیاں دے دیتیاں۔ حضرت موسیٰ علیہ السلام چل دے جا رہے اور موسیٰ علیہ السلام دی بہن کنارے کنارے تے چل دی جا رہی ہے۔ اللہ تعالیٰ نے اس صندوق نو جس لہر دے اندر دوڑایا وہ چل دیاں اس فرعون دے محل دے قریب جا پہنچا جیڑا فرعون سارے بچہ دے قتل دے منصوبے بنا رہا۔ آکھ دینا جس نو رب رکھے اس نو کون چکھے، سارے بچہ نو قتل کر رہا، لیکن موسیٰ علیہ السلام سمندر دے اندر لڑدیاں اس مقام تے پہنچے۔ اللہ تعالیٰ نے اس دا ذکر بھی بڑی تفصیل نال اپنی کلام دے اندر کر دیتا۔ فرمایا جس وقت وہ کنارے ہوتے پہنچا فرعون دے حواریاں نے ویکھیا وہ کی کریں دن فَالْتَقَطَهُ آلُ فِرْعَوْنَ لِيَكُونَ لَهُمْ عَدُوًّا وَحَزَنًا إِنَّ فِرْعَوْنَ وَهَامَانَ وَجُنُودَهُمَا كَانُوا خَاطِئِينَ۔ فرعون دے حواری اس صندوقچے نو اٹھا کے فرعون دے محل دے اندر پہنچا دیتے۔ جس وقت محل دے اندر پہنچایا صندوقچے نو کھولیا، بڑے سونا خوبصورت بچہ ہے، بڑی چمکدار بچہ ہے، بڑی رونقاں والا بچہ ہے۔ اس نو اٹھا کے فرعون دے گھر والی حضرت آسیہ رضی اللہ تعالی عنہ انہاں دی اولاد کوئی نہیں، جو ہی بچے نو ویکھیا وہ بولن لگی وقالت امرات فرعون قرۃ عین لی ولک، اے میرے گھر والا فرعون اللہ تعالیٰ نے انج تو سانو اولاد کوئی نہیں دیتی، لیکن اے ہو جہا معصوم ساڑے ہتھے آ گیا جڑا ساڑے محلے چ بھی کوئی نہیں، ساڑی آبادی چ بھی کوئی نہیں، ساڑی کمال دی شاہی دے اندر بھی کوئی نہیں۔ میرا دل انج کر دے اس نو اپنا بیٹا چ بنائیے، اے میری اکھیاں دی بھی ٹھار ہو سی تے تیری بھی ٹھار ہو سی۔
حضرت آسیہ رضی اللہ عنہ نے یہ مشورہ دیتا، فرعون نو یہ مشورہ پسند آ گیا۔ فرعون نے آکھیا ٹھیک ہے جی۔ حضرت موسیٰ علیہ السلام ماں نے ڈر دی وجہ تو سمندر دی لہران دے حوالے کیتا، اللہ دی ذات تے توکل کر گئے۔ اللہ تعالیٰ نے موسیٰ علیہ السلام دی حفاظت بھی موسیٰ دے دشمن دے گھر کروائی۔ اللہ جو چاہے کر سکدا۔ یہ سانو کتاب صرف پڑھنی نہیں ہے، کتاب دے اندر بیان کردہ مضامین نو اپنے دل دے اندر جگہ دیونی ہے، تاکہ پتہ چلے اسی قرآن دی عظمت دے بھی قائلاں، حدیث دی عظمت دے بھی قائلاں۔ جب انسان دا عقیدہ قرآن نال نہ ملے، انسان دا عمل نبی دی حدیث نال نہ ملے، پھر انسان عقیدے تے اعمال دا کچا ہو سکدا، کامل درجہ دا ایماندار نہیں ہو سکدا۔ موسیٰ علیہ السلام نے بچے نو، موسیٰ علیہ السلام بچے اس نو فرعون نے اور مائی آسیہ رضی اللہ عنہ نے اپنا بیٹا بنا لیا۔ کچھ عرصہ اس دی خدمت کر دے رہے، لیکن پہلے لا تو ہی کچھ حواریاں نے مشورہ دیتا، اے کچھ بڑیاں دی چمچہ گیری دا ہی زیادہ شوق رکھ دیں اپنا مقام بڑھاون واسطے۔ کوئی فرعون دا چمچہ آ گیا، بادشاہ سلامت اے انہی وچوں نہ ہوئے، او بنی اسرائیلیاں وچوں جنہ دا تواڈی حکومت نو خطرہ ہے تے کل بڑا ہو کے تواڈا نقصان نہ کرے، یا کسے شواہد نال فرعون نو اے کسے مشورہ دیتا۔ فرعون پھر آکھے ٹھیک ہے، جس طرح باقی بچے نو قتل کرنے اس نو ہی مار دینے۔ جس وقت اے گل کی تھی مائی آسیہ رضی اللہ عنہ پھر بولیاں، فرمایا اے فرعون لا تقتلوہو، بچے نو قتل نہ کرو، عسا ان ینفعنا او نتخذہ ولدا، بہت امید کیتی جاندی ہے یہ سانو نفع دے سی تے اسی اس نو اپنا بیٹا بنا لینے۔ اچھا پھر فرعون مائی آسیہ دا مشورہ بھی من گیا۔ فرعون نے حضرت موسیٰ علیہ السلام نو پالن دا پروگرام بڑھایا۔ اور جی دائیاں بلائیاں گئیاں، شاہی گھر رہے تے دائیاں بھی بڑی رش کر کے آ رہی ہیں، لیکن اللہ تعالیٰ فرماتے ہیں میں کیڑا قانون کیتا، موسیٰ دی مانو میں آکھے آئی دودھ پلین دی رہے، اور جس وقت ڈر ہوئی سمندر دے حوالے کریں، اور دوسرا میں وعدہ کیتا آئی اِنَّا رَادُّوهُ إِلَيْكَ، ایک یہ بھی فرمائی لا تخافی ولا تحزنی، خوف بھی نہ کریں غم بھی نہ کریں، تے اِنَّا رَادُّوهُ إِلَيْكَ، میں تیری طرف اس نو واپس لے کے آسا، واپس پلٹ کے آسا۔ حضرت موسیٰ علیہ السلام دی ہمشیرہ بھی چل دیاں فرعون دے دربار دے کول پہنچ گئی، ایک دائی آئی، دوسری آئی، تیسری آئی۔ اللہ تعالیٰ نے چھوٹے بچے نو کے پتہ لگدا، جیڑی بھی عورت اس نو سینے نہ لا لوے وہ تو دودھ پینا شروع کر دے سی، لیکن اللہ فرما دیں وَحَرَّمْنَا عَلَيْهِ الْمَرَاضِعَ مِنْ قَبْلُ، پہلے تو ہی میں اللہ کریم نے موسیٰ پیغمبر نو بچپنے دی حالت دے اندر دوسری دائیاں دا دودھ پیمن تو منع فرما دیتا ہے۔ یہ اللہ دے اپنے قانون، اللہ فرمانے جس وقت کوئی بھی دائی آوے سینے نہ لاوے، موسیٰ علیہ السلام اس دا دودھ کوئی نہ پیتا۔ بالآخر وہ چھوٹی 12 سالہ بچی حضرت مریم رضی اللہ عنہ موسیٰ علیہ السلام دی بہن وہ کہہ دیاں حل ادلکم علی اہل بیت یکفلونہ لکم وہم لہ ناصحون۔ اے دربار والے ہو میرا دل کرے دے میں توانو ایک مائی دا پتہ دے ماں جڑی عام بائی نہیں ہے، اس دا عام انجکم نہیں جو بچے نو دودھ پہ لیندی ہوئے۔ حل ادلکم علی اہل بیت، ایک گھریلو مائی ہے، گھر دی خاتون ہے، جڑے ہو کے کرے سی اس بچے دی کفالت بھی کرے سی۔ وَهُمْ لَهُ نَاصِحُونَ،
اس دی پرورش دے طریقے بھی چنگے جان دیے وہ اس دی خیر خامیوں سی کہ حضرت موسیٰ علیہ السلام دی بہن نے ایک مشورہ دیتا ہے وہ کہندے نو کون ہے اے نہیں دسیا اللہ نے اس معصوم بچی دی عقل اتنا عروج دیتا ہے اللہ تعالیٰ فرمانے اس اے بھی نہیں دسیا جو میری بھی ماں ہے تیس بچے دی بھی ماں ہے لیکن اللہ دا قانون بھی سچا ہونا ہے اللہ تعالیٰ نے مائی حضرت عیسیٰ دی مانو ام موسیٰ نو پہلے القا فرمایا اللہ رادوہ الیک وجاعلوہ من المرسلین اے ام موسیٰ درجات حوالے کرنا تیرا کم میں تیری گود دے اندر فرعون دے گھروں لٹانا میں رحمان دا کم میں اللہ تعالیٰ فرمانے جس وقت اس بچے نے کسی مائی دا دودھ نہیں پیتا حضرت موسیٰ علیہ السلام دی ہمشیرہ نو آکھن لگے کہ جا کے اس نو لے آ وہ کہن لگی نہیں اور میں اس نو جو لین ونیا پتہ نہیں بچہ کتنے وقت دا بھکا تے پیاسا ہے اس کتنے وقت تو دودھ نہیں پیتا سمندر دیا لہراں چو اٹھائے ہوئے بچے میرا گھر دور ہے میں گھر وچ ونیا پھر مائی نو لے کے آواں پھر تا بچے دی زیادہ دیر ہوئے سی تے معصوم بچہ اتنی قوت بھی نہیں ہوندی اتنی طاقت بھی نہیں ہوندی اتنا دیر بھکا تے سارا ہے ونجے اس واسطے تو سائنج کرو پہلے اس بچے نو اس گھر دی طرف لے جاؤ پھر تواڈی مرضی ہے تو واپس اس مائی نو لے آئے اللہ تعالیٰ نے موسیٰ علیہ السلام نو اس دی مائی نے سمندر دے حوالے کیتا ہے موسیٰ علیہ السلام اس بکسے دے اندر صندوقچے دے اندر جا رہے فرعون دے دربار دی طرف لیکن جس وقت اللہ نے پلٹایا واپسی تے گھوڑیاں دا سوار ہو کے آ رہے واپسی تے لوکاں تے چاکراں نال آ رہے اللہ فرمانے میں اللہ جو کرنا چاہنا اس گل تے قادر ہاں گئے کیسے واپس کس طریقے نال آئے اللہ تعالیٰ فرمانے بندیا وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ اللہ دی ذات تے بھروسہ کرنا تیرا کم میں تیرے سارے کماں تو کافی ہو ونجنا میں رحمان دا کم میں حضرت موسیٰ علیہ السلام واپسی تے اپنی اماں جان کل آگئے حضرت موسیٰ علیہ السلام دی اماں جان نے موسیٰ علیہ السلام نو دودھ پلایا تے اللہ تعالیٰ فرمانے لے ام موسیٰ فرددناہو الى امہی کئی تقر عینوہا ولا تخافی کئی تقر عینوہا میں اللہ نے اس واسطے واپس لٹائے تاکہ اے ام موسیٰ تو اپنے لخت جگر نو دودھ بھی پلاویں اپنے جگر نو اپنی کفالت دے اندر لے آویں اپنے پیار تے محبت بھی دیویں اپنی اکھیاں نو بھی ٹھنڈا کریں اللہ جو چاہے کر سکدے اللہ قادر ذات ہے اللہ کریم نے قرآن پاک دے اندر ایک تذکرہ سنائے اپنے پیغمبر نبی مکرم صلی اللہ علیہ وسلم نو اللہ کریم سبق دیونا چاہنے میرا پیغمبر جس ویلے تو لوگاں نو قرآن سنے سے کیوں جو قرآن سنا منا تیرا منشور ہونے میں اللہ نے اعلان کرنا ہے بلغ ما انزل الیک من ربک وان لم تفعل فما بلغت رسالتا اے میرا پیغمبر تیری تبلیغ بھی قرآن ہوئے تیری تعلیم بھی قرآن ہوئے تیرا تذکیر تے تاکیر نہیں محفل تیری ترقی تے تجلی دی محفل بھی قرآن ہوئے میرا پیغمبر تیرا چلن تے پھرن بھی قرآن دے مطابق ہوئے تیرا سونا تے اٹھنا بھی قرآن دے مطابق ہوئے سارے کم تو قرآن دے مطابق کرے سے سارے کم میں رحمان دے مطابق کرے سے مکہ دے لوگ تیرے مخالف ہو ویسل مکہ دے اپنے لوگ تو انہوں پتھر مارن والے بن ویسل حتیٰ کہ تو انہوں مکہ جو کڈر تے آ ویسل اے میرا پیغمبر قرآن نو نہیں چھوڑنا مکہ چھوٹ ونجے قرآن نو نہیں چھوڑنا ہجرت کرنے پو ونجے قرآن نو نہیں چھوڑنا میں اللہ دا قانون ہے جویں موسیٰ پیغمبر دی ماں دی گود چو موسیٰ پیغمبر دی ماں نے سمندر دے حوالے کیتے فرعون دے دربار دے اندر پہنچے میں اللہ نے اپنی قدرت نال واپس کیتے اے میرے پیغمبر لوگ مکہ چو دھکے کڑ کے تو انہوں نکال دے سل تو قرآن سنندہ رہے میں نو رحمان ہومر دی قسم ہے میں جماعت دے کے مکہ نو فتح کر کے رکھ دے ساں اللہ تعالیٰ نے پاک پیغمبر نو او مقام تے مرتبہ عطا فرمایا اے قرآن سانو اس گل دی تعلیم دے رہا تے بندہ جس وقت قرآن دے نال محبت کرے قرآن دے نال پیار کرے
قدم اچھا جی جس وقت بندہ اللہ دی کتاب نال اللہ دے نبی دے فرمان نال پیار کرے اس وقت اللہ تعالی عظمت بھی ایہو جی دیندا پاک پیغمبر علیہ السلام دا ایک فرمان فرمایا ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع به آخرین او کما قال النبی صلی اللہ علیہ وسلم اے دنیا والو توڑا تے میرا منشور ترقیاں دا کچھ ہو رہے لیکن اللہ دے نبی دی حدیث پہ بیان کر دیئے اے دنیا والو اگر ترقیاں چاندے ہو دنیا دی عزتہ چاندے ہو آخرت دے اندر کامیابیاں چاندے ہو اللہ کریم فرما دل ان اللہ یرفع بہذا الکتاب اقواما اللہ قومانو ترقی دین دے قومانو عروج دین دے تا قرآن نال قومانو زوال دین دے تا قرآن نال یعنی قرآن تے لوگ عمل کرے قرآن دے مطابق عقیدہ بناوے قرآن دے مطابق عمل بناوے اللہ عروج دے دیندہ جو بندہ اس تو منہ پھیر دے وے اللہ زوال دے دیندہ وَيَضَعُ بِهِ آخَرِينَ اللہ تباہ و برباد کر دیندہ ہے قرآن دی عظمت دی دلیل اس حدیث پاک دے اندر بھی بیان ہے اللہ دے پاک پیغمبر نے فرمایا قیامت دا دن نو سی کچھ لوگ آ رہے ہو سن انہاں دے سر اتے اللہ کریم نے تاج سجا دے انہاں اتنے بار رونق تاج انہاں جو سورج نو بندہ گھر دے اندر لے آوے اللہ تعالیٰ دا یہ ساری دنیا تے چپے چپے نو روشن کرن والا سورج بندے دے گھر دے اندر آونگے اتنی روشن سورج دی نہیں ہو سی جتنی اس انہاں دے تاج دی ہونی ہے اللہ سائیاں ایک کون لوگ ہونے فرمایا اے او لوگ جنہاں اپنے بچیاں نو اللہ دا قرآن پڑھایا سبحان اللہ قرآن دی بڑی عظمت ہے اللہ تعالیٰ توانو مینو میں اس قرآن دی عظمت دی لاج رکھن دی توفیق عطا فرمائے جو کچھ الفاظ آکھن اللہ دی کلام چو سونے نبی دی فرمان چو